مہمان رب دا مہینہ کہ یارو بخشش دا اعلی خزینہ کہ یارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا اللہ اللہ نے قربان جاواں اللہ زندہ باد اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ کیا بات ہے لگدا اج افطاری دودھ نہ کیتی ہے اللہ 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 میں قربان افطاری دے ویلے بابا جی نے پتہ نہیں کدھر کی دی میں تہاڈا منہ میٹھا کرا دینا افطاری دے ویلے زم زم کھجوراں آکو سبحان اللہ مجھ کھانڈ پئیے نا اور میں کیا کرنا پہلے جملے چ منہ چ کھانڈ پینی ہے اگلے جملے چ سینے ٹھنڈ پینی ہے اے ہن کھانڈ پئی تے ٹھنڈ بھی پے گی اللہ اللہ افطاری دے ویلے زم زم کھجوراں جنت ج مل سن سونیاں حوراں اللہ اللہ میرے بندے کہندے سن بھی اتھے ساڈا ایک یار دوست بیٹھا ہے جمعے پڑھدا ہے میں جتھے جاواں اوتھے عبداللہ کتھے اتھے بیٹھا ہے عبداللہ ماشاءاللہ کہندے نے جی دعا کرو ایدا ویاہ ہو جائے میں آکھیا ہوندا ہووے نہیں ہوندا نہ ہووے ہوراں تے وٹ تے پیاں نے ہے ماشاءاللہ 5 وقت دا نمازی بندہ ہے داڑھی رکھیے قرآن نماز جتھے پروگرام ہوئے جلسہ ہوئے دین دا اتھے نظر آندہ ہے تے ماشاءاللہ روڑا کوئی نہیں انشاءاللہ ہوراں واٹتے پیاں کو انشاءاللہ اللہ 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 میں قربان جاما افطاری دے ویلے زم زم کھجوراں جنت ج مل سن سونیاں حوراں اور بابے ہو تسی بھی کو بابا کھو سبحان اللہ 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 میں نا ایک پچھلے رمضان دی گال کھرے اس تو پچھلے نا میں نے ایک بابے نے مسئلہ پوچھا کہنے لگا جی میرا نا بی پی جڑا نا وعدہ کٹدا رہندا ہے تے روزہ چھڑ نہ دے ماں نہ رکھاں روزے تے میں کہا بابا جی اگرچہ شریعت نے آپ کو رخصت دی ہے فعدت من ایام اخر کی نس کے ساتھ لیکن اس کا مطلب یہ ہے کہ آپ بعد میں گنتی پوری کریں گے رخصت ہے بے ہون نہیں تے بعد اندر رکھ لاؤ تے انج بابا جی میرا مشورہ ہے بھی روزہ رکھو کی ہوئے گا ود تو ود کی ہوئے گا بابا ود تو ود یہ ہوئے گا بھی تو مر جائیں اس تو تے کچھ نہیں ہونے لگا یہ آخری سٹیج ود تو ود دے بھی تو روزہ رکھے تو مر جائیں گا میں بابا جی ہور کی چاہید ہے روزہ رکھیا ہوئے بندہ مر جائے اور بندہ سیری کرے چاچی نال افطاری کرے حور نال اور کی چاہید ہے اللہ اللہ توجہ کرنا دراؤ افطاری دے ویلے زم زم کھجوراں جنت ج مل سن سونیاں حوراں لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا ایک اور دعا کر لگا ماں اے نہیں میں کہنا سارے آمین آکھے آج نہیں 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 جیدہ دل کرے آکھے جیدہ دل کرے نہ آکھے پر گل پہلے سن لیا جے دعا کریے ہو مہینہ ہی ہو بے رمضان دا دعا کریے ہو مہینہ ہی ہو بے یہ میرے اپنے لکھے ہوئے اشعار ہیں میں چوری نہیں کیتے کسے دے اللہ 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 توجہ کرنا ذرا دعا کریے ہو مہینہ ہی ہو بے مکہ بھی ہووے مدینہ ہی ہووے مکہ جدہ دل کردہ آمین آکے جدہ دل کردہ ناکھے اللہ اللہ دعا کریے ہو مہینہ ہی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بہارا رمضان آیا رمضان آیا اللہ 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 توجہ کرنا میری گر تسان دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون اللہ توجہ کرنا غدراب تیزی بکار فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان تے قرآن دا گہرا تعلق کے کیا ہے ہدی للناس وبینات من الہدی والفرقان قرآن ہدایت بولو قرآن ہدایت قرآن کھول کھول کے گلاں بیان کردہ ہے اگے آکھیا والفرقان قرآن فرقان کی مانا قرآن فرق کرنے والی کتاب ہے حق اندر باطل اندر سچ اندر جھوٹ اندر نیکی اندر بدی اندر جنت اندر دوزخ اندر سنت اندر بدعت اندر شرک اندر توحید اندر فرق کرنے والی کتاب دا نام قرآن پاک ہے قرآن دے نیڑے آ جاؤ قرآن رحمت والے کتاب ہے قرآن برکت والے کتاب ہے قرآن ایمان والے کتاب ہے قرآن عظمت والے کتاب ہے قرآن شان والی کتاب ہے قرآن رحمت والی کتاب ہے قرآن جنت والی کتاب ہے قرآن چو کی لبے گا نور لبے گا قرآن چو رحمت لبے گی قرآن چو علم لبے گا قرآن چو جنت دا تذکرہ لبے گا قرآن چو فرشتیاں دا تذکرہ لبے گا قرآن چو جبریل دا ذکر قرآن اندر میکائیل دا ذکر قرآن اندر حوران دا ذکر قرآن اندر جنتیاں نہران دا ذکر قرآن اندر جنتیاں برکتاں دا ذکر قرآن اندر جنتیاں رحمتاں دا ذکر قرآن اندر و جنت دے بالا خانیاں دا ذکر قرآن اندر نبیاں دا ذکر قرآن اندر جناب آدم دا تذکرہ قرآن اندر جناب نوح دا تذکرہ قرآن اندر جناب ہود دا تذکرہ قرآن اندر جناب صالح دا تذکرہ قرآن اندر جناب موسیٰ دا ذکر قرآن اندر جناب عیسیٰ دا ذکر قرآن اندر جناب ابراہیم دا ذکر قرآن اندر جناب یوسف دا ذکر قرآن اندر جناب یعقوب دا ذکر قرآن اندر وہ کائنات دے لوگو جغرافیہ دا ذکر قرآن اندر میتھ دا ذکر قرآن اندر ریاضی دا ذکر قرآن اندر جنت تے دوزخ دا ذکر قرآن اندر رب کعبہ دی قسم ہے اللہ دی زمین تے اگر سب تو کوئی بڑا خزانہ موجود ہے تے رب دا قرآن موجود ہے اللہ زندہ باد زندہ باد زندہ باد اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ بابا جوانیاں مانو بابا جوانیاں مانو ہیں اللہ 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 آمن لقرآن دا کہنا جے تو جنت بچ گھر لینا اللہ اللہ اور میں نے پتا ہے فیصلہ آبادی بڑے پیاسے نے عید کی رمضان چ ملاقاتاں نہیں ہوئیاں تہاڈیاں میریاں اس واسطے محبت دیاں گلاں پیاں ہوندیاں نے اللہ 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 آمن لقرآن دا کہنا اور جے تو جنت وچ گھر لینا اللہ دی قسم قرآن نال کوئی وکھری بہار ہے قرآن نال کوئی وکھری شان ہے قرآن نال بندے دا کوئی وکھرا ٹور ہے قرآن نال
اللہ پاک بندے نو عظمتاں عطا کردا ہے قرآن نال اللہ بندیاں دے رتبے بلند کردا ہے میں کہ ذکر کیتا اللہ پاک نے موقع دیتا میں خانہ کعبہ بیت اللہ شریف گیا باب بلال کے قریب بیٹھا ہوا تھا جہاں سے حرم کے ائمہ کرام گزرتے ہیں مؤذنین گزرتے ہیں نماز کا وقت قریب آیا حرم کے امام تشریف لے کر آئے کیا پروٹوکول تھا کیا ان کی عظمت تھی کیا ان کا شان تھا اور کیا ان کے آنے کا سٹائل تھا اور کیا ان کے لیے انتظامات تھے اور کیا ان کے لیے کائنات کے لوگوں محبتوں اور بہاروں کا طریقہ تھا این جوام کعبہ آ رہے نے ایک بندے نے ٹیشو والا ڈبا پھڑے آیا ہے امام صاحب پسینہ صاف کرنگے ایک بندے نے سٹینڈ چکیا ہے امام صاحب اندر جنوات کرانگے ایک بندے نے گول کر کے کلین مسلح چکیا ہے امام صاحب دیتے نماز کروانگے کوئی 4 شرطے ادھر نے کوئی 4 ادھر نے کوئی 4 شرطے اگے نے کوئی 4 پیچھے نے امام کعبہ جا رہے نے سلامہ دیاں لینا آ رہی نے السلام علیکم یا امام الحرم المکی السلام علیکم یا امام الکعبہ یہ اللہ دی قسمیں میں بیکھیا میں بیکھ کے دل وچ سوچیا او امام کعبہ ہے تو بھی تے بندائیں ساڑھے ورگا اے جڑی تینوں شان لبیے صرف رب دے قرآن دی وجہ تو لبیے اللہ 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 میں پھر نا محبت دفترہ نینج بولیا میں تے یارو گلی دا نچوڑ کڈ لیا میں تے یارو گلی دا نچوڑ کڈ لیا اینا دنیا دے تاجراں کی ہور کھٹ لیا کھٹیات سب کچھوں سنے کھٹیات سب کچھوں سنے جس پڑھ لیا قرآن کعبہ تیرا سونا تے سونا تیرا نام اللہ اللہ توجہ کرنا درا اس وقت یارو جڑ جاؤ قرآن پاک نال محبت کرو قرآن پاک نال آج اللہ دی ذات نال وعدہ کرو آج تو بعد قرآن وہ اپنا دوست بناؤ گے کہو انشاءاللہ قرآن نال جڑو قرآن نال پیار پاؤ جیبیاں چ موبائل لئی پھر دیو جیبیاں دے وچ فیس بکاں چکی پھر دیو اور جیبیاں دے وچ ٹک ٹاکاں چکی پھر دیو تے رب دے قرآن تو دور ہوئے پھر دیو اللہ دے قرآن تو تاڑا جڑا تعلق ختم ہے پھر جائے نا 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 انج نہ کرو قرآن پاک دے قریب آ جاؤ نٹ تجربہ ہی کر لو یار ایتھے نیو چودرے چویکدیاں پھکیاں دے تجربے تسیں کیتے اور پمپاں دے بار لگیاں کلفیاں دے تجربے تسیں کیتے وہ کاڑے تو آن والے مہمان دی مان کے ایک نکاح جا تجربہ کرو کی تجربہ ہے اللہ اللہ صبح ایک کام کرنا ہے کی کرنا ہے موبائل بند کر لینا موبائل اے دے تو جان چھڑا ایڈا بڑا فتنہ ہے ہر شے ساڑی کھا دی جاندہ ہے عزتاں دولتاں پیسے بیٹیاں دے پردے سب کچھ کھا دی جاندہ ہے بربادی کی دی جاندہ ساڑی موبائل بند کر دینا ہے تے موبائل بند کر کے وضو بنا لینا ہے تے وضو بنا کے جناب اپنے بدن تے خوشبو لگا لینی ہے گھر دی اندر بیٹھ جا یا مسجد اندر آ جا الگ تھلگ کتے کمرے اندر بیٹھ کے مصحف پاک نو اپنے آپ اندر پکڑ کے اللہ پاک دی پاک کتاب دے تلاوت کر لگ جانی ہے پورا رمضان دا مہینہ شرط لا میرے نال اور ساڈی راوی دی بولی دے مطابق تک لا میرے نال کلا بن میرے نال بلا بن میرے نال سوخت رسا تے سرے تے گنڈ پا میرے نال آج تو مان کے رب دے قرآن دی تلاوت پورے اہتمام نال صرف 15 منٹ روزانہ کرنا تو شروع کر دے اللہ دی قسم جے تیرے چہرے تے نور نہ آوے دل نو سرور نہ آوے میں فیصلہ آباد آنا ہی جھڑ دے مانگا تجربہ دکھت ہر شے ازمائی نہیں ازمایا تے اللہ دی کتاب نو نہیں ازمایا کلفیاں ازمائیاں منجنا ازمائیاں پھکیاں ازمائیاں سپریاں ازمائیاں نہیں ازمایا تے قرآن نہیں ازمایا اور اسی نہیں ازمایا اس قوم نے نہیں ازمایا جس قوم نو اللہ پاک نے قرآن جی نعمت عطا کی تھی اللہ اللہ ماشاءاللہ حضرت مولانا عبدالحق ہاشم رحیم صاحب ماشاءاللہ موٹے ہو گئے نے کہ نانو کی کھاندے ہو ہیں سانو بھی دسو اللہ اللہ پاک انہوں سے
اچھا صحت عطا فرمائے تند بار بارش ہون ڈئی کہ نہیں ہٹ گئی اچ گئی بھی ہٹ گئی بے فکر ہو جائے میں آکھا جی ہون ڈئی ہے تو میں انہوں تسلی دیں گھر جان دی فکر لا دیو آج تسی مسیح جو گئی ہو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار لہذا پتہ چلا رمضان المبارک میں پہلا کام ہے قرآن کریم کی تلاوت کا کرنی ہے کہ نہیں کرنی پکا وعدہ ہاں تے اے نہیں وہ صرف رمضان چ کرنی دو کم کرو رمضان المبارک دے مہینے دی اندر قرآن پاک دی تلاوت کرنی ہے 30 پارے مکمل کرنے نے کو انشاءاللہ یا رمضان تو بعد پھر کی کرنا ہے رمضان تو بعد قرآن ترجمے نال پڑھنا شروع کر دینا ہے ایک قیادہ ترجمہ کر لو دو ایتاں دا کر لو جنہ تو انہوں آسانی نال کھوے نا اے جڑا اسی روڑا پا دینے نا بعد دفعہ بیکاری صاحب یار تھکا دیندے نے 1.5 گھنٹہ کاری صاحب پڑھ دینے ساڑیاں لتاں کو لکڑ دیاں بڑیاں نے اسی کہنے نا کئی بندے اللہ جان دے کاری صاحب جماعت کھڑی کیتی ہوں تو مگر اینج چوٹے لیں دے ہیں جی میں سمانی پنگوڑا چوٹ رہے ہیں نماز پڑھ دے ستے پہنے او دی وجہ پڑا کی او دی وجہ ہے کہ سانو قرآن پاک دا ترجمہ نہیں ہوندہ اب میں کل سیالکوٹ میں تھا ساڑھے محترم پائی شفاقت صاحب اینا دے اتھے رشتہ دار رہندے نے پٹھانا علی پنڈ تے راتی میں اتھے گیا آیا سا تے اتھے میں جدو مسجد داخل ہے نا تے ادو کاری صاحب کی پڑھ دے پیسان سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک دی بار گامدر سوال کر دنی اللہ میں تو اڈا دیدار کرنا چاہنا اللہ میں تو اڈا دیدار کرنا چاہنا ہاں اللہ پاک کو فرما دینے لن ترانی موسیٰ تو میرا دیدار نہیں کر سکدا میں نو ویکھ نہیں سکدا اللہ نہیں میں تو انہوں ضرور ویکھنا ہے کاری صاحب پر دن فلما تجلّا ربہ للجبل جعلہو دکا وخر موسیٰ سائقا اللہ پاک نے کوئی تور دے اتے تھوڑی جی تجلی فرمائیے نا تے کوئی تور ریدہ ریدہ ہو گیا ہے حضرت موسیٰ پیغمبر بیوش ہو کے ڈگ پینے اے ہنکاری صاحب انہیں دی تلاوت کر دے پیسان لیکن پیچھے کئی بندے کھلوتے سوندے پیسان کیا انہوں ترجمے دائی نہیں سی پتا اے ہن میں تانوں ترجمہ سنا دا پیاما ہر بندہ جا کے سن دا پیا ہے دلو سکونہ دا پیا ہے یار اللہ پاک دے دیدار دی خواہش کی تھی پھر اللہ پاک نے کوئی تورت تجلہ فرمایا اسلم در گالے وے اسی قرآن دا ترجمہ نہیں پڑھ دے تاں تنو سکون نہیں آندہ تاں سنو قرار نہیں آندہ آج تو بعد کرو رمضان اندر 30 پاریاں دی تلاوت مکمل کرنی ہے تے رمضان تو بعد قرآن پاک ترجمے نال پڑھنا شروع کرنا ہاتھ چوک کے کہو انشاءاللہ بلکہ ترجمہ کلاس لاؤ تھے لگی کہ نہیں لگی ماشاءاللہ تو موجاں لگیاں آئیاں پھر دے ترجمے دی کلاس لگی ہوئی ہے ہیر ہور کی چاہیدہ تو انہوں یہاں کے جو نمازی ہیں آئیں ماشاءاللہ یہاں آکے قرآن پاک کا ترجمہ پڑھے اللہ اللہ توجہ کرنا قدرات سے نمبر ایک کام ہو گیا تے دوجہ کیڑا کرنا ہے رمضان اندر دوجہ کام اچھا ایک گل ہور گلہ چو گلہ نکلی آنڈیاں نے ایک گل لے وے کئیاں بندیاں نے بھی پلکھا ہے بھی 3 دن کیوں جی حاشم رحیم صاحب آخر 3 دن تراویاں نے بعد چھٹی لے بڑی گل ہے بڑی گل تے آ حدیث کتھے جانی ہے من قاما رمضانا من قاما رمضانا جس نے قیام کیا رمضان کا رمضان 3 دنہ دا ہوندہ ہے رمضان تے 3 دا یا 29 دا ہے من قام رمضانا 3 دن نہیں پورے رمضان تراویاں پڑھنیاں کو انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار پہلا کرن والا کام میں بے کہ قرآن اور تعلق جوڑ لینا تراویاں پڑھنیاں نے اور جناب قرآن پاک دی تلاوت دا اہتمام کرنا ہے تے دوجہ کیڑا کام میں فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما
कुतिबा अलल्लदीन मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। ईमानदार गाजरा सुनी तवज्जो, ईमानदारो या अय्युहल्लज़ीना आमनू, ईमानदारो कुतिबा लिख दिए गए हैं अलैकुम तुम पर अस्सियाम रोजे, रोजे लिख दिते गए ने, रोजे फर्ज कर दिते गए ने। किन्ना होते मोमना ते बोलो किन्ना होते, बोलो किन्ना होते, फैसलाबादियों खुश हो के बोलो किन्ना होते। हुण सुबह जेड़े बंदे ने रोजा ना रखिया है ओनू तुसी पुछना है भी भाईजान तू सिखे, तू खतरी है, तू साई है, तू यहूदी है, की है तू? वो कह मैं मोमन हाँ, मुसलमान हाँ, बड़ा मोमन। अल्लाह पाक ने तो मोमन आख्या रोजे रखो, अगर उनके पास कोई शरई उज़र नहीं है तो वो रोजा रखे, ये फर्ज है रोजे। घरे भी बैठा है भी हट्टा, हट्टा भी है तो कट्टा भी है, हट्टा भी, हट्टा भी तो कट्टा भी, हट्टा कट्टा ते रोजा नहीं रखदा। तू मोमन नहीं, जे मोमन हुंदा ते रोजा रखदा, क्योंकि मोमनां नूं ते रोजे दा हुक्म है। हुण जिन्ना रमजान ते रोजे नहीं रखे गल्लां दो ही ने, या अपने आप नूं मोमन कहलवाना छड़ दे या अज तो बाद रोजा छड्डना छड़ दे। क्या भी गल सही है कि नहीं? अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना खदरा तेजी वकार गौर कर दे जाना। कुतिबा अलैकुमुस्सियाम रोजे तुहाडे उत्ते फर्ज कर दिते गए ने। आया दुनिया ते माहे रमजान, आया दुनिया ते माहे रमजान। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना किवें बना। हाँ आया दुनिया ते माहे रमजान रहमतां लटाउण वास्ते। वो मैनू भुल गया ना, आया दुनिया ते, ये तो माशाअल्लाह तुहानू सारे ने आउंदा, भावें जिहदे को मर्जी लुकमा लै ली है। अल्लाह अल्लाह आया दुनिया ते माहे रमजान रहमतां लटाउण वास्ते। लैके आया जे निजात दा समान, लैके आया जे निजात दा समान साडे बख्शाउण वास्ते। नूरी चन्न चढ़े जदों आसमान ते लग जांदियां पाबंदियां शैतान ते, ओ लग जांदियां पाबंदियां शैतान ते। रोजादारां दा न करे नुकसान, रोजेदारां दा न करे नुकसान रोजे तो राण वास्ते। आया दुनिया ते माहे रमजान रहमतां लटाउण वास्ते। अल्लाह अल्लाह मैं कुर्बान जाना, रोजा रखना है। रोजा रोजा तन दा भी, रोजा मन दा भी, रोजा जिस्म दा भी, रोजा रूह दा भी। जबान नाल खाना भी कुछ नहीं ते जबान नाल गाड़ी कढ़नी भी, गाड़ी कढ़नी भी कोई नहीं। हजरात तेजी वकारे नहीं, रोजा रखिया है खांदा कुछ नहीं, बाकी गालां कड्डी आउंदा है, तस्सां कड्डी आउंदा गालां दियां। इस बंदे दा कोई रोजा नहीं, कोई लड़ भी पवे ओदे नाल लड़ना नहीं, ओदे नाल जनाब झगड़ना नहीं। उन्होंने कहना इन्नी साइमन मैं रोजा रखिया है। एक बंदा मैनूं कहण लगा जी इहदा माना फिर इह वे भी जिहड़ा बंदा लड़े ना तो उन्होंने कह दिए मैं रोजा रखिया है, रमजान लंघ लवे फिर पुछ लांगा तैनूं हैं। मैं भी ये तू कोलों ही माना काढ़ लिया, ये तो नहीं माना भी रमजान लग रहे हुण मैं रोजे चा, जरा रोजा रख लैण फिर तेरा मैं इलाज करना है, तो नहीं माना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा इन्नी साइमुन मैं रोजा रखिया है। रमजानुल मुबारक दे महीने के अंदर रोजा रख के झूठ भी नहीं बोलना, रोजा रख के गाली भी नहीं करनी, रोजा रख के किसी को मारना भी नहीं, ते रोजा रख के घरे बद अखलाकी भी नहीं करनी। अल्लाह अल्लाह ये भी कोई तरीका नहीं। रोजा रखिया है, रोजा रखे आया है तो जनाब घर वाले परेशान बच्चों मैं रोजा रखा, खबरदार को बोले ना हैं कुछ शह हाथ ना लावे। मैं रोजा रखा है, अफतारी टाइम सारा समान पिया इस बाल नू मार ओनू मार, मैं रोजा रख चंगा भी तू रोजा रखा है, रोजा रखा है तो की रखा है, ये तो कोई तरीका नहीं ना आया।
اللہ اللہ میں روزہ رکھیا کوئی بولے نہ، میں روزہ رکھیا میں کوئی تنگ نہ کرے، میں روزہ رکھیا گنج نہ کرے. ایک ہی طریقہ آیا، ایک آدھا طریقہ آیا. روزہ صبر دا نام ہے، روزہ تحمل دا نام ہے، روزہ جناب محبت دا نام ہے، روزہ پیار. الصوم جنتن، الصوم جنتن، روزہ ڈھال ڈال. اللہ اللہ نے قربان جاما جویں میں تانوں پہلے آکھیا ہے رمضان قرآن بھی فرق کردا ہے، رمضان بھی فرق کردا ہے. قرآن فرق کردا ہے سچ تے جھوٹ اندر، تے رمضان فرق کردا ہے سچے تے جھوٹے اندر. اے ہن رمضان آ گیا ہے، چھاننی لگ گئی ہے، چھاننی سچے تے جناب جھوٹے وکھرے وکھرے ہو گئے نے. سچے کنات تو ایس پاسے، جھوٹے کنات تو ایس پاسے. سچے جناب لگے پھر دینے روزے رکھ دے پینے، تے جھوٹے جناب پکوڑے چری جاندے نے، جھوٹے جناب سموسے دبلی جاندے نے، جھوٹے جناب پرلے پاتے نے. فرق کردہ رمضان، فرق کردہ رمضان. پتہ لگ جاندے جھوٹیاں دا تے کھریاں دا. تے یارو جڑے ایس مہینے روزے آئے نے نا، وہ لنگ گئے جڑے روزے لگیا کر دے سن، وہ لنگ گئے روزے جدو پیاساں لگیاں کر دیاں سن. ہن تے روزہ ہی بڑا سوکھا ہے. اللہ جاندا ہے او جڑا ہن بھی روزہ نہیں رکھدا پکا لعنتی. کسی کے پاس عذر شرعی ہے تو وہ مستثنا ہے، اور اگر اس کے پاس عذر شرعی نہیں ہے تو میں ٹھوک بجا کے کہاں گا لعنتی. کیوں جی گل صحیح ہے کہ نہیں؟ اللہ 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 خدا نہ کھا کلوتا ہو جائے اور مٹی مٹی ہو جائے جڑا اس رمضان دے ایڈے سونے روزے نہیں رکھدا پیا. اللہ اللہ میں قربان جاواں اہتمام کر روزے دا، اہتمام کر سحریاں دا تے افطاریاں دا. اس واسطے دوجا کم کیڑا کرنا روزے رکھن والا، تے تیجا کم بیان کریے گل مکائیے حضرات دی وقار. تیسرا کم کرنا ہے اللہ دے رستے چ خرچ کرن والا، اللہ دے رستے چ خرچ کرن والا. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا میرے پیغمبر دے بارے صحابہ بیان کر دینے، نبی پاک رمضان اندر سخی ویسے بھی سخی میرے پیغمبر، لیکن رمضان اندر اللہ دے پیغمبر زیادہ خرچ کریا کر دے، زیادہ اللہ دے پیغمبر جناب اللہ دے رستے اندر خرچ کریا کر دے. تسی بھی رمضان اندر زیادہ صدقہ کرو، رمضان اندر زیادہ خرچ کرنا ہے. رمضان اندر زیادہ تو زیادہ جناب اللہ دے رستے اندر غریب ویکھ لے کو بندہ، مسکین ویکھ لے کو بندہ، ماڑا ویکھ لے کو بندہ. مساجد تیرے سامنے، مدارس تیرے سامنے، یتیم مسکین طلباء تیرے سامنے، جڑے اللہ پاک دا دین پڑھ دے پینے تیرے سامنے. دل کھول کے خرچ کرنا اللہ دے رستے دے اندر. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ کنا خرچ کریا کر دے سن. صحابہ بیان کر دینے کئی نبی پاک دے صحابی ہیں جدے سن سارا دن مزدوری کر دے تے سام جڑے جون لب دینا وہ بھی صدقہ کر کے چلے جاندے، وہ بھی اللہ دے رستے خرچ کر کے چلے جاندے. میرے پیغمبر جناب بلال نو نال لے لیندے، حضرت بلال کر کے کپڑی دی چوڑی بنا لیندے. آقا فرماندے صدقہ کرو، اللہ دے رستے اندر مال خرچ کرو نا. اللہ اللہ نے قربان جاما پتہ لگا میرے پیغمبر نے کلیاں صدقے دیاں دیساں سنائیاں نہیں بلکہ انہوں نے ازمایا بھی ہے. اسی 15-20 سال تانوں صدقے دیاں دیساں سنانے تے 15-20 سالہ تو بعد مسجد وابتے جے مدرسے وابتے کوئی جناب اپیل کر لئے نا تے بندے دے بیختے نے جمیں دو میں گردے نا دے کڑ لے ہوندے نے. یہ تے کوئی طریقہ نہیں، میرے نبی نے سنایا بھی، میرے نبی نے ازمایا بھی. اس واسطے بڑھ چڑھ کے اللہ دے رستے اندر خرچ کرنا ہے. خالق کائنات دا قرآن ہے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان. اللہ پاک سانویں سارے کم کسرت نال کرم دی توفیق عطا فرمائے. پھر رمضان دا اینڈ آئے گا، پھر اعتکاف دا موسم شروع ہو جائے گا، وہ تے بہاراں لگ جان گیاں، وہ تے پھر ہور رحمتاں تے برکتاں جان گیاں. اللہ پاک وہ بھی بہاراں لٹن دی حاصل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما، مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھی دلاں دے دکھ دور فرما۔ یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معاملین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکان والی خواتین نو اللہ سب نو برکت عطا فرما۔ اللہ مقروضاں دے قرضے اپنی رحمت نال دور فرما۔ اللہ اس مجلس اندر جیڑا بھی کو قرض دار بیٹھا اللہ دے قرضے دور فرما۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ اللہ مقروضاں دے قرضے دور فرما، اللہ مقروضاں دے قرضے دور فرما۔ یا اللہ اس بھری مجلس دے اندر کوئی بھی تیرا بندہ مقروض بیٹھا ہے اللہ دے قرضے اپنی رحمت نال دور فرما دے۔ میں بھی تقریباً مرکز دی جگہ لئی جے دی اندر تقریباً 1.5 کروڑ دا مقروض ہاں، دعا کرو اللہ پاک کے قرض اتار دے وے۔ یہ اللہ دی رحمت نال اترنا ہے۔ اللہ یہ ساریاں لوڑاں تیری رحمت نال پوریاں ہونیاں نے۔ اللہ میری مجلس اندر کوئی بھی میرا بھائی قرض دار بیٹھا اللہ غیب دے خزانے چو دی مدد فرما دے۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ یا اللہ ساڑیاں مشکلیں دور کر دے، پریشانیاں دور کر دے۔ اللہ جو سنا عمل دی توفیق عطا فرما، اگر کو کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ۔